رب فرمایا وما ینطق عن الہوا، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی زبان پاک دے حوالے رب فرماندا ہے میرے محبوب دی زبان ہووے، میرا نبی جدوں بولدا ہے جدوں گل کردا ہے، میرا محبوب جدوں کلام کردا ہے، ان ہوا الا وحی یوحا، میرا محبوب اتنی دیر زبان اقدس نو جنبش نہیں دیندا، میرا نبی انی دیر بولدا نہیں جدوں تک میں رب دی طرفوں وحی نہ آ جائے، رب دی طرفوں حکم نہ آ جائے۔ فرمایا میرا محبوب ادوں بولدا ہے جدوں میں خدا بولنا وا، میں خدا دے بولن تے میرا محبوب بولدا ہے، وحی الہی تے میرا نبی بولدا ہے۔ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زبان پاک دے حوالے نال رب فرما رہا میرا نبی اتنی دیر گفتگو نہیں فرماندا جدوں تک میں رب دی طرفوں حکم نہ آئے، جدوں تک میں رب نہ بولا۔ وحی دیاں دو قسماں نے، ایک وحی مطلوب، ایک وحی غیر مطلوب۔ جڑی قرآن وحی دے ذریعے نازل ہویا، قرآن نو آندے نے وحی مطلوب، اور قرآن تو علاوہ جدو میرے نبی اپنی زبان تو کلام کرن، میرے نبی دی زبان جو نکلن والے جڑے الفاظ نے اونا نو بھی وحی آکھیا جاندہ ہے، لیکن وہ وحی دی دوسری قسم وحی غیر مطلوب۔ قرآن وحی مطلوب ہے، زبان مصطفیٰ وحی غیر مطلوب ہے، دونوں وحی نے، لیکن میرے آقا کریم علیہ السلام دی زبان مبارک، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بولنا، میرے نبی دا کلام کرنا اے اتنا اعلیٰ ہے۔ میرے آقا علیہ السلام اپنی زبان مبارک تو جو بھی کلام فرمان دینے، میرے نبی جو بول دینے حق بول دینے، میرے نبی دی زبان جو نکل دائے حق تے سچ نکل دائے، میرے نبی جو کہہ دین رب اومیں کر دین دائے۔ بلکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جو بول دینے، جو کلام کر دینے، میرے نبی دیاں حدیثاں بعض صحابہ او نے جڑے حضور دیاں حدیثاں زبانی یاد کرن والے، اور بعض صحابہ او نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں لکھن والے سے۔ زبانی یاد کرن والے جو بڑا نام ہے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا، اور جڑے لکھن والے نے اونا چوں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، اے نبی پاک جو بھی بول دینے حضرت عبداللہ بن عمر بن عاص لکھ لین دینے، اور حضرت ابو ہریرہ جو بھی سرکار بول دینے زبانی یاد فرما لین دینے۔ جڑے زبانی یاد کرن والے نے انہاں نو کسے نے کچھ نہ آکھیا، لیکن جڑے لکھن والے سن حضرت عبداللہ بن عمر بن عاص جدو نبی پاک دیاں حدیثاں حضور دے فرمان لکھتے نے، کچھ لوگاں نے اعتراض کیتا، انہاں کہا عبداللہ نبی پاک دی ہر حدیث، ہر قول مبارک، ہر فرمان نہ لکھیا کرو۔ انہاں کہا وجہ، انہاں لوگاں کہا اس واسطے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر وقت ایک موڈ وچ نہیں ہوندے، نبی پاک کدے خوشی وچ ہوندے نے، کدے دکھ وچ ہوندے نے، کدے غصے وچ ہوندے نے، کدے ناراضگی دا اظہار بھی ہوندا ہے، کدے خوشی دا اظہار بھی ہوندا ہے، کدے میرے آقا کریم مسکراندے ہوندے نے، کدے میرے نبی پاک غمگین حالت وچ ہوندے نے۔ اس واسطے ہر حال وچ میرے نبی دا کلام نہ لکھیا کرو۔ جدو حضرت عبداللہ نو لوکاں انہاں آکھیا، انہاں نے لکھنا چھڑ دیتا، میرے نبی نو پتہ چلیا، میرے آقا فرمایا عبداللہ میریاں حدیثاں کیوں نہیں لکھدا، میرے فرمان کیوں نہیں لکھدا؟ کملی والیا لوکاں آکھیا ہے، کملی والے ہر وقت ایک جیڑا بے وہ موڈ وچ نہیں ہوندے، کدے خوشی وچ، کدے ناراضگی وچ، کدے غمی وچ، کدے مسکراندے نے، کدے حضور کسے حالت وچ ہوندے نے، کدے کسے حالت وچ ہوندے نے۔ اس واسطے ہر حال وچ نہ لکھیا کرو،
میرے نبی نے ارشاد فرمایا اختب ما صدر منہ الا الحق. میرے نبی فرمایا عبداللہ میں جس حالت وچ بھی ہوگا تو میری حدیث لکھیا کر، میرا فرمان لکھیا کر. فرمایا اس واسطے میں جس حالت وچ بھی ہوگا میری زبان چوں جو بھی نکلدا ہے صرف اور صرف حق نکلدا ہے. میری زبان تو حق تو علاوہ کچھ نہیں نکلدا، سچ تو علاوہ کچھ نہیں نکلدا. اے محمد دی زبان چوں جدوں بھی نکلدا ہے حق ہی نکلدا ہے. میں تو لکھیا کر اے میرے نبی دی زبان مبارک ہے، اس زبان چوں جو بھی نکلدا ہے حق تے سچ نکلدا ہے. میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، پھر میرے نبی میں تے تسی دعا کریے. ساڑی دعا دی کی کیفیت ہوندی ہے، کدے رب اسے ویلے قبول بھی کر لیندا ہے، کدے کچھ تاخیر ہو جاندی ہے، کچھ دنوں بعد قبولیت ہوندی ہے، کدے اس دعا دی قبولیت سال ہا سال بھی لگ جاندے ہیں، تے کدے دعا قبول بھی نہیں ہوندی. اور کدے ایسا بھی ہوندہ ہے کچھ دعاواں دنیا تے منگیاں تے اونا دی قبولیت آخرت وچ ہوگی. ساڑی دعا دا اے جڑا بھی اثر ہے، ساڑی دعا دی کیفیت اے وے اللہ دے ولی دعا منگن تے رب قبول بھی کردا ہے. لیکن میرے نبی دی دعا دے بارے آج میں دسنا ہے کہ میں تے تو دعا کریے کدے قبول ہوئے کدے نہ ہوئے. میرا نبی ہوئے میرے نبی دی زبان جو جملہ نکلن دی دے رہے رب اسے ویلے قبول کردہ ہے، اسے ویلے قبولیت ہو جان دیئے. بلکہ اے تے میرے نبی دی او دعائے جیڑی حضور زبان تو بول کے مانگ دینے. اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں ساری زندگی جتنا عرصہ بھی نبی پاک دے نال گزارے ہیں کدے ایسا نہیں ہویا میرے نبی بولے ہون دعا منگی ہوئے رب قبول نہ کیتی ہوئے. اماں جی عائشہ فرماندیاں نے رب کعبہ دی قسم ہے میں تے کئی مرتبہ ایسا بھی ویکھیا میرے نبی اللہ زبان تو بول دے نہیں، میرے نبی دل وچ سوچ دے نے، رب سوچن تے ہی دعا قبول کرنا. میرے نبی دعا دل وچ سوچ دے نے، رب اومیں ہی کر دیندا ہے. پھر میرے نبی دی دعا کیسی ہے؟ میرے نبی نے بڑے بڑے لوکاں واسطے پھر دعا کی تھی. انہاں وچوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما میرے نبی دے چچا زاد بھائی نے رشتے اندر حضرت عباس ابن عبد المطلب دے بیٹے نے جدو پیدا ہوئے نا تے انہاں دی والدہ میرے نبی دی چاچی جان حضرت ام فضل انہاں نو لے کے تے میرے نبی دی بارگاہ چ گئیاں. اج کیتی کملی والیا رب نے پتر دیتا ہے تے میرے پتر واسطے دعا ہی کر دو. میرے نبی دعا کیتی اللہم فقہہ فی الدین وعلمہ التاویل. ایک دعا انج بھی ہے اللہم علمہ القرآن. میرے نبی دعا کیتی یا اللہ میں تیری بارگاہ چ دعا کرنا میرے چاچے دے پتر عبداللہ ابن عباس نو دین دی سمجھ عطا فرما، دین دی سمجھ بوجھ عطا فرما، فقاہت عطا فرما، علم التاویل عطا فرما. میرے چاچے دے پتر عبداللہ نو قرآن دا علم عطا فرما. میرے نبی نے دعا منگی رب نے اینا قرآن دا علم دیتا، اینا علم دیتا، اینا علم دیتا. صحابہ فرماندے نے جدو بڑے بڑے قرآن دے عالم قرآن دے قاریاں نو بھی قرآن دے متعلق کوئی مسئلہ پیش ہوندہ سی بڑے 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 اکابر صحابہ بھی جدو بھی کوئی قرآن دے بارے مسئلہ اٹک جاندہ سی عبداللہ بن عباس کو لاندے سن عبداللہ پاہمیں تو عمر وچ چھوٹا ہے لیکن ساڑھے نالو زیادہ قرآن دا علم رب نے تینوں دیتا ہے کیونکہ تیرے واسطے ساڑھے آقا نے دعا منگی ہوئی ہے. تیرے واسطے میرے نبی نے دعا منگی ہے. عبداللہ اے مسئلہ دسو تے جیڑا مسئلہ کسے کو لوں قرآن دا حل نہیں سی ہوتا وہ عبداللہ ابن عباس حل فرما لیتے سن. اس واسطے حبر الامہ دے نام تو آپ نو یاد کیتا جاندہ ہے. مفسر قرآن دے نام تو حضرت عبداللہ ابن عباس نو یاد کیتا جاندہ ہے. پھر وہ وقت بھی آیا ایک دن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم گزر رہے نے تے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ
سخت گرمیاں دے دن نے تے آپ نے موٹا لباس پایا ہویا، گرم لباس. میرے آقا فرمایا علی کی گل لے؟ عرض کی تھی یا رسول اللہ میرے کو نہ ہی سردی برداشت ہوندی ہے تے نہ ہی گرمی برداشت ہوندی ہے. نہ میں گرمیاں وچ مینوں ٹھنڈ لگدی ہے تے سردیاں وچ بھی مینوں جڑا وے او ٹھنڈ لگدی ہے. میرے کو کوئی موسم برداشت نہیں ہوندا. میرے نبی نے دعا منگی. ہن میرے نبی دی دعا ویکھنا. میرے آقا دعا منگدے نے اے میرے اللہ میرے علی تے سردی اور گرمی نو دور فرما دے. میرے علی نو سردی تو بھی دور کر دے، گرمی تو بھی دور کر دے. صحابہ فرما دے نے سخت گرمیاں دے دن ہونے، مولا علی نے گرم لباس پایا ہونا، موٹا لباس پایا ہونا تے سخت سردیاں دے دن ہونے، سردی پہ رہی ہونی، مولا علی نے پتلا جا لباس پایا ہونا. علی کی گل لے گرمیاں ہوندیاں نے تے گرم لباس پا لیندی ہو، سردیاں ہوندیاں نے تے پتلا لباس پا لیندی ہو. فرمایا لوگو میرے کو کوئی موسم برداشت نہیں سی ہوندا. میرے نبی نے دعا منگی ہے، جدن دی مصطفیٰ نے علی لئی دعا منگی ہے. نہ علی نو گرمی لگ دی ہے نہ سردی لگ دی ہے، نہ مینوں سردی لگ دی ہے نہ گرمی لگ دی ہے. اے میرے نبی دی دعا ہے، اے میرے حضور دی زبان ہے. میرے نبی دی زبان چو جملے نکل جان رب اس طرح پورے فرماندہ ہے. ان آؤ ذرا وہ وقت یاد کرو. حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ حضرت انس نو لے کے نا میرے نبی دی بارگاہ چ گئیاں. میرے آقا دی بارگاہ لے کے گئیاں تے عرض کی تھی کملی والیا اے میرا پتر انس ہے تے انہوں اپنی بارگاہ قبول فرما لو، اپنی خدمت واسطے قبول فرما لو. حضرت انس نو نبی پاک قبول کیتا. 10 سال لگاتار حضرت انس میرے نبی دی خدمت کر دے رہے. دنے بھی حضور دی بارگاہ دوپہر بھی شام بھی رات بھی ہر ویلے میرے آقا دی بارگاہ چ رہنا، میرے نبی دی خدمت کرنی. ایک دن میرے نبی دا دریائے رحمت جوش وچ آیا. میرے نبی راضی ہوئے، میرے نبی خوش ہوئے کہ میرے نبی نے خوش ہو کے تے حضرت انس دی خدمت تے راضی ہو کے کہ میرے نبی نے حضرت انس واسطے دعا منگی. میرے نبی نے دعا منگی. میرے نبی دے ہاتھ اٹھے، او ہاتھ جنہاں نو رب اپنے ہاتھ آکھے، او ید اللہ دی شان والے، گورے گورے برکتاں والے، شفاواں والے، رحمتاں والے. او میرے نبی دے ہاتھ اٹھے. میرے نبی نے دعا منگی. میرے آقا کریم علیہ السلام نے دعا منگی ہے اے اللہ جی اے میرے اللہ انس میرے تے میری خدمت کردہ رہے آئے، میں ادھے تے راضی ہو گیا ماں. اے اللہ میں دعا منگنا ماں میرے انس دے باغ اندر برکتاں عطا فرما، ادھی عمر وچ بھی برکتاں عطا فرما. میرے آقا نے دعا منگی. میرے نبی دی دعا انج قبول ہوئی، انج قبول ہوئی. میرے نبی نے دعا منگی ہے، اللہ نے قبول کیتی ہے. حضرت انس فرما دینے باقی سارے صحابہ دے باقی سارے لوکاں دے باغاں اندر سال اندر ایک مرتبہ کھجوراں دا پھل لگدا ہے. باقی ساریاں باغاں دے اندر سال اندر ایک مرتبہ کھجوراں لگدیاں نے. حضرت انس واسطے میرے آقا نے دعا منگی ہے باقی ساریاں دے باغاں اندر ایک مرتبہ پھل لگ دے. حضرت انس دے باغ اندر سال اندر 2 مرتبہ کھجوراں دا پھل لگ دائے. باقیاں باغاں اندر ایک مرتبہ کھجوراں لگ دیاں نے. حضرت انس دے باغ اندر 2 مرتبہ پھل لگ دائے. ادھی وجہ کی ہے حضرت انس واسطے میرے نبی نے دعا منگی ہے. اے میرے آقا دی دعا دا اثر ہے، اے میرے آقا دی دعا دی قبولیت. 2 مرتبہ پھل لگ دائے. پھر میرے آقا نے دعا منگی اے اللہ میرے انس دی زندگی اندر بھی
برکتاں عطا فرما ایدی عمر وچ بھی برکتاں عطا فرما ایدی اولاد اندر بھی برکتاں عطا فرما حضرت انس فرما دینے اللہ نے انیاں برکتاں دیتیاں باغ اندر سال اندر 2 مرتبہ پھل لگ دائے حضرت انس دی عمر اندر اللہ نے انیاں برکتاں عطا فرمائیاں انیاں شانہ انیاں برکتاں عطا فرمائیاں حضرت انس نو اللہ نے 100 سال نالو زیادہ عمر عطا فرمائی 100 سال نالو زیادہ جناب انس دی عمر ہوئی ہے اللہ نے اولاد انی عطا فرمائی ہے حضرت انس نو اللہ نے 100 نالو زیادہ تیاں پتر عطا فرمائے پوترے پوترے اللہ نے عطا فرمائے 100 نالو زیادہ اولاد آپ دی جڑی جناب انس فرما دینے 100 نالو زیادہ اولاد نو میں اپنے ہتھاں دے نال دفن کر بیٹھا ماں جڑیاں باقی نے انہاں دا حساب ہی کوئی نہیں اللہ نے بے حساب اولاد بھی دیتی ہے دوتریاں دوترے پوتیاں پوتے عطا کیتے نے بیٹیاں بیٹے عطا کیتے نے اللہ نے حضرت انس نو 100 سال نالو زیادہ عمر بھی عطا کیتی ہے آپ دے سال آپ دے باغ اندر سال اندر 2 مرتبہ پھل لگ دائے اس ساریاں شانوں اس ساریاں برکتوں کس وجہ تو نے اینا لئی میرے نبی نے ہاتھ چک کے دعاواں منگیاں ہویاں نے میرے نبی دا کلمہ پڑھن والیو اے میرے آقا دی دعائیں اے میرے نبی دی دعائیں میں تینوں دستا جاواں میرے نبی دے غلام حضرت عمار بن یاسر عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دی گلی وچوں گزر دے پینے ایک بڑی جی اماں تنور تے روٹیاں لا رہی ہے تھک گئی ہے عمار ابن یاسر آپ کھول گئے نے آپ نے فرمایا اماں تھک گئے وہ لیاؤ ذرا جڑیاں روٹیاں تنور وچ لگیاں ہویاں نے میں کٹ دینا وا حضرت عمار ابن یاسر آپ نو مائی آندی ہے پتر عمار ایک کپڑا لے لے ایک گدی لے لے اگ تیرا ہاتھ نہ ساڑے اگ دے نال ہاتھ نہ سڑ جائے کتے تیرے ہاتھ نو اگ نہ لگ جائے حضرت عمار ابن یاسر نے کوئی کپڑا نہیں لیا کوئی گدی نہیں لئی انجی روٹیاں کٹنا شروع ہو گئے نے عمار ابن یاسر دو اگ اثر نہیں کر دی مائی بول کے آندی ہے پترا ایدی وجہ کی ہے اتنی تیز اگ بلدی پئی ہے تیرے تے اگ اثر کیوں نہیں کر دی حضرت عمار ابن یاسر آپ نے فرمایا ماں یہ تے تھوڑی جی اگ جنی مرضی آگ آ جائے عمار ابن یاسر دو کچھ نہیں بگاڑ سکتی مائی آندی ہے پتر وجہ کی ہے آندے نے اماں مکہ شریف اندر جدو میں نبی دا کلمہ پڑھیا مکے والے کافران منو بڑا ماریا میں نبی دے نا تو مارا کھان والا نبی دے نا تو عزیتاں برداشت کرن والا پتھر کھان والا اگاں وچ بھی منو سٹیا گیا ایک دن میرے مالک نے منو اگ جلا کے اگ وچ سٹیا ہے منو جدوں اگ وچ سٹیا اوتھوں میرے آقا دا گزر ہویا او میرا مالک آندا ہے عمار گل کر اس نبی دا نام لویں گا اس نبی دا دین چھڈ دے نبی دا نام لینا چھڈ دے نہیں تے اگ وچ ساڑاں گا حضرت عمار فرماندے نے اوے بے ایمانو اے تے تھوڑی جی اگ جدے کولوں ڈرا رہا ہے پاویں نمرود جنی اگ بھی جلا لے منو دے وچ بھی سٹے گا ایک دفعہ بھی یار دا نام لینا نہیں چھڈاں گا آج بیوی دے کہن تے داڑیاں منان والی ہو تھوڑی جی مشکل آ جائے نمازہ چھڈن والی ہو تھوڑی جی مشکل آ جائے نمازہ چھڈن والی ہو تھوڑی جی مشکل آ جائے نمازہ چھڈن والی ہو تھوڑی جی مشکل آ جائے نمازہ چھڈن والی ہو تھوڑی جی مشکل آ جائے نمازہ چھڈن والی ہو
اپنی فصل کٹنی ہوئے مسجد نال بھی پہلی ہوئے جمعہ بھی چھڑن والی ہو نمازاں چھڑن والی ہو ایک کہن والی ہو داڑھی رکھی رشتہ نہیں ملے گا داڑھی رکھ لئی میری بیوی نہیں من دی اور تو کیسا نبی دا غلام ہے کیسا تو نبی دا عاشق ہے دیکھ میرے نبی دے غلامانو آج کلیم نہ دے بے کے نبی دی گل سننا بڑا آسان ہے گل کرنا بڑا آسان ہے آج پکھیاں دیاں ہواواں تھلے بے کے ہیٹراں دی گرمی اگے بے کے کلینا اتے بے کے جڑا وے نعرے لوانا آسان ہے ہاتھ اٹھوانا آسان ہے جڑا وے گل کرنا آسان ہے لیکن میرے نبی دے غلاموں آؤ ذرا دیکھو تے صحیح میرے نبی دے صحابہ نے کتنیاں تکلیفاں برداشت کیتیاں کتنیاں اذیتاں برداشت کیتیاں میرے آقا دے غلام حضرت عمار ابن یاسر نو اگ وچ ساڑیاں جا رہے ہیں اگ وچ سٹیاں جا رہے ہیں میرے آقا دا گزر ہویا میرے نبی گزرے نے میرے نبی نے ویکھے آئے میرے غلام نو اگ وچ سٹیاں جا رہے ہیں میرے آقا نے ہتھاں نو اٹھایا میرے نبی نے دعا منگی ہے اے اللہ اللہم اذہب عنہ الحرہ میرے آقا نے دعا منگی ہے اے اللہ میرے غلام عمار بن یاسر تو اگ نو ٹھنڈی کر دے جویں ابراہیم علیہ السلام تے نارے نمرود نو ٹھنڈا فرمایا سی اللہ نے میرے آقا دی دعا نو قبول کیتا ہے میرے آقا دی دعا دی قبولیت ہوئی ہے میرے نبی دی دعا نو رب نے اجدہ قبول کیتا ہے حضرت عمار فرماندے نے اما جدن دی میرے آقا نے دعا منگی ہے او دن تو لے کے ساری زندگی جنی بھی آگے آ جائے عمار بن یاسر دا کچھ بھی نہیں بگاڑ سکتی میرے آقا کریم دے غلاموں یہ میرے نبی دی دعا دا یا سارے میرے نبی دعا کر دینے میرے نبی دی دعا نو اللہ اسے ویلے قبول فرما لیندہ ہے میرے نبی دی زبان جو جملے نکل دینے رب اسے ویلے قبول کر لیندہ ہے اس واسطے میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جو جڑاوے قلم اٹھایا میرے نبی دی دعا دے بارے اعلیٰ حضرت نے کمال کر دیتا ہے میرے امام نے فرمایا اجابت کا سہرا عنایت کا جوڑا اجابت آندے نے قبولیت نو اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بل کے نکلی دعائیں محمد دلہن بل کے نکلی دعائیں توجہ میرے یہاں رکھے مل کے سارے کہہ لو اجابت نے جھک کر گلے سے لگایا اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائیں محمد بڑی ناز سے جب دعائیں محمد خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضائے محمد خدا چاہتا ہے رضائے
کہ سارے کہہ لو خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سارے کہہ لو صلی اللہ علیہ وسلم صلی اللہ میرے نبی دی اگلی حدیث سن لا میں 6ویں حدیث پڑھن لگا دعائے مصطفیٰ دے ابو لہب دا بیٹا ہے جدا نائے اتیبہ ایک تے اتبا سی ایک اتیبہ ہے اتیبہ میرے نبی دی گستاخیاں کر دے میرے نبی نو نزیبہ کلا کر دائیں میرے نبی نو پتہ چل گیا ایک دن میرے نبی جلال وچائے میرے نبی نے ابو لہب دے بیٹے اتیبہ واسطے ہاتھ اٹھا کے بددعا منگی میرے نبی نے بددعا کی تھی اللہم سلط علیہ قلب من کلابی کا اے اللہ اے تیرے یار دیاں گستاخیاں کردہ ہے تیرے یار دیاں بے ادبیاں کردہ ہے گالیاں دیندہ ہے اللہ میں بددعا کرنا ماں اس اتیبہ دے اپنے کتیاں وچوں ایک کتا مسلط فرما اپنے شیراں وچوں ایک شیر مسلط فرما میرے نبی دا کلمہ پڑھن والیو حالانکہ کافر سی حالانکہ مشرک سی حالانکہ دشمن سی میرے نبی دیاں شاناں نو نہیں سی مندا لیکن اتیبہ ابو لہب دی دا بیٹا کٹھے بہ کے گلاں کر دینے آندے نے پاویں اسی انہوں من دے نہیں لیکن ساڈا بھی عقیدہ ہے اور جو کہہ دیندا وے او دا رب اوویں ہی کر دیندا ہے جو کہہ دے وے او دا رب اوویں ہی کر دیندا ہے انہاں آکھیا انہاں بددعا کیتی ہے انہاں دی بددعا پوری ہوے گی وقت ایسا آیا اتیبہ جیڑا ابو لہب دا بیٹا مکے دے لوکاں دے نال تجارت دی غرض نال کسی اور ملک جا رہا ہے ابو لہب نے انہوں پتا سی اے نبی پاک نے بددعا کیتی ہے انہاں دی دعا ضرور قبول ہوے گی انہیں جیڑا میں سارے لوکانوں قافلے والیاں آکھیا اے میرے پتر اتیبہ دا خیال رکھیا جے انہوں کوئی بھی شے نقصان نہیں پہنچانی چاہیے دی چل دے گئے رات دا ویلا ہو گیا رات پہ گئی ایک مقام تے جا کے انہاں نے ریسٹ کیتی ہے اتھوں دے جیڑا وے ایک بندے نے آکھیا بھی ایتھے نہ رکیا جے ایتھے جنگل اندر بڑے شیر نے بڑے درندے نے ایتھے بڑا جیڑا وے جان لے وا درندے رہندے نے ایتھے نہ رکیا جے لیکن وہ سارے رک گئے نے انہاں نو او خیال آیا اتیبہ واسطے مسلمانہ دے نبی نے بددعا کیتی ہے انہیں اپنا سارا سامان کٹھا کر کے ڈھیر لگا دیتا آپ 4 چفیرے سارے سامان دے ڈھیر دے اس 4 چفیرے سارے ہی سو گئے آندے نے اتیبہ تو ڈھیر دے اتے چڑھ جا ٹپے دے اتے چڑھ کے اس ڈھیر دے اتے چڑھ کے اچھی جگہ تے سو جا تاکہ کوئی جانور کوئی درندہ تینوں نقصان نہ پہنچا سکے میرے آقا دا کلمہ پڑھن والیو سننا ذرا میرے آقا دی زبان وچوں جملے نکلے ہوئے نے میرے آقا نے بددعا منگی سی رات پہ گئی سارے کافر سو گئے نے اتیبہ بھی سو گیا ہے ایک جنگل دا شیر آیا ایک شیر آیا ایک شیر آیا آکے رات نو سارے کافران دے کول جا جا کے انہاں دے چہرے سنگ دائے ساریاں دے چہرے سنگ دائے لیکن کسے ہور نو انہیں کچھ نہیں آکھیا کیونکہ شیر بھی جان دے انہاں وچوں نہیں جنہیں نبی دی گستاخی کیتی ہے وہ بھی جان دے میرے نبی دا گستاخ کون ہے شیر جیڑا وے وہ سامان دے ڈھیر دے اتے چڑھیا ابو لہب دے
بیٹے اتیبہ دے کول جا کے انہوں سنگیا ہے، انہوں پتہ چل گیا اے ہوئی میرے نبی دا گستاخ ہے۔ شیر نے انہوں چیر پھاڑ کے رکھ دیتا ہے، انہوں ہلاک کر دیتا ہے۔ پتہ چلیا جانور بھی جان دینے، نبی دا گستاخ کیڑا ہے، نبی دا عاشق کیڑا ہے۔ یہ تے گستاخ دی گل ہے، شیر نے گستاخ نو چیڑ کے رکھ دیتا، پھاڑ کے رکھ دیتا۔ دوسری طرف میرے نبی دا ایک عاشق ہے، میرے نبی دا کلمہ پڑھن والا، میرے نبی دا صحابی ہے، انہاں دا نام حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئے۔ جنگل وچوں جا رہے نے، قافلے تو لشکر تو جیڑا وے دور ہو گئے نے۔ حضرت سفینہ رستہ پٹک کے جنگل وچ چلے گئے۔ اگوں ایک شیر آیا، اگوں ایک جنگل دا شیر آ گیا۔ شیر نے جدوں حضرت سفینہ نو ویکھیا آپ تے حملہ کرن لگا۔ حضرت سفینہ میرے نبی دے غلام بولے، سنیا جی عاشقو، حضرت سفینہ بول کے آنے نے، یا ابا الحارث انا مولا رسول اللہ، فرمایا اے ابو حارث، اے جنگل دیا شیرہ، حملہ کرن تو پہلا انہا یاد رکھی میں کوئی عام نہیں ہوں، میں مدینے والے دا غلام ہوں۔ میرے تے حملہ کرن تو پہلا انہا ذہن وچ رکھی میں مصطفیٰ دا غلام ہوں، میں نبی دا کلمہ پڑھن والا، نبی دا نوکر ہوں، نبی دا غلام ہوں۔ جدوں شیر نے انہا سنیا میں شیر گردن جھکا دیتی ہے۔ حملہ کرن والے نے جدو سنیا میں مصطفیٰ دا غلام ہے، حملہ کرن دی بجائے حضرت سفینہ دے پیراں وچ سر جھکا رہا ہے۔ او حضرت سفینہ نے، انہاں دا نام کوئی اور سی، لیکن ایک دفعہ نا لشکر جا رہا سی، نبی پاک بھی نال سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کو نا بہت زیادہ سامان سی تے صحابہ کیا یا رسول اللہ سی تھک گیا تے میرے نبی فرمایا اے میرا سفینہ ہے، سارا بوجھ سارا سامان انہوں اٹھا دو۔ سفینہ سارا چک۔ حضرت سفینہ نو کسی نے پوچھنا تو آڑا نا کی ہے، آکھنا نا دے اور سی لیکن منو سفینہ ہی آکھیا کرو کیونکہ اے نام منو مصطفیٰ نے عطا فرمایا۔ سفینہ دا مطلب ہے کشتی، بوجھ اٹھان والی کشتی۔ حضرت سفینہ علماء فرماندے نے، امام نبہانی لکھیا ہے 7 اونٹھاں جنہ بوجھ حضرت سفینہ نے کلیاں اٹھا لیا۔ او حضرت سفینہ آپ شیر نو آکھیا شیرہ یاد رکھیں میں نبی پاک دا غلام ہاں، انا مولا رسول اللہ، میں حضور دا نوکر ہاں تے سوچ سمجھ کے ہاتھ پائی نبی دے غلام ہوں۔ شیر جڑا حملہ کرنا چاہتا سی وہ جھک گیا، انہیں گردن چکا دیتی، تابع ہو گیا تے آپ دے نال نال چلن لگ پیا تے جنگل وچ حضرت سفینہ بھی چل دینے، شیر بھی چلنا پیا ہے۔ چل دیاں جدوں شیر نو دائیں سائیڈ تو کسے جانور دی آواز ہوندی ہے، حفاظت لئی دائیں سائیڈ تے ہوندا ہے، بائیں سائیڈ تو آواز ہوندی ہے، بائیں سائیڈ تے آ جاندا ہے، جتنوں آواز ہوندی ہے او تلا جاندا ہے۔ حضرت سفینہ دے نال چلدا ہے حتیٰ کہ قافلے والیاں نو ملایا۔ حضرت سفینہ نو شیر گرا کے بول کے واپس آیا، گویا کہ الوداع کہہ رہا ہے۔ شاعر دے اس حدیث نو اپنی جیڑا وے زبان اندر ادھی ترجمانی کیتی ہے۔ شاعر بول کے آندا ہے سفینہ بولے او شیر دے تائیں بے شک مینو تو کھانی، میں ہاں غلام رسول اللہ دا تے سوچ کے ہاتھ مینو پانی۔ تے شیر نے جدوں سنیا شیر بول کے آندا ہے شیر کیا
سفینے تائی سن راہی راجا دے او جو غلام رسول اللہ دے جو غلام رسول اللہ دے تے اسیاں غلام اونا دے او جو غلام رسول اللہ دے اسیاں غلام اونا دے آخری حدیث پڑھنا جانا وعدے دے مطابق انشاءاللہ تقریر مقامہ گا حضرت انس بن مالک راوی نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جمعہ دا خطبہ دے رہے نے میں صحیح بخاری پڑھ رہا صحیح مسلم پڑھ رہا مشکات المصابی تو پڑھ رہا شیخ عبدالحق محدث دہلوی دی اشیاء المیات تو پڑھ رہا ملا علی قاری دی مرکات تو پڑھ رہا مفتی احمد یار خان نعیمی دی میں میرات تو پڑھے آواں شیخ حضرت سیدنا امام سیوطی دی حسائس الکبرى تو پڑھے آواں امام نبہانی نے لکھے آئے درجنہ محدثین دے جڑیاں کتاباں میرے کل موجود نے انہاں دے حوالے نال پڑھے آں حضرت انس فرما دے نے جویں میں جمعہ دا خطبہ دے رہے ہاں تسی سارے سندے پے ہو او کیسا منظر ہوے گا خطبہ دین والا اللہ دا یار ہوے گا سنن والے ابو بکر و عمر عثمان تے علی ہون گے میرے آقا جمعہ دا خطبہ دے رہے نے میرے نبی دے ایک غلام کھڑے ہو گئے میرے نبی دے غلام کھڑے ہوئے ایک عرابی کھڑے ہوئے ایک پینڈو میرے نبی دے صحابی کھڑے ہو گئے ہاتھ جوڑے نے آندے نے سونے کافی عرصہ ہو گیا ہے بارش نہیں ہو رہی آقا قحط پہ گیا ہے خشک سالی ہو گئی ہے جانور مردے پینے بچے بھوکے مردے پینے تے بول کے آندے نے یا رسول اللہ حلق المالو وجاء العیالو سونے اولادا بھکیاں نے بچے بھکے نے جانور ہلاک ہو رہے نے مال ہلاک ہو رہے نے میرے آقا فرمایا غلامہ کی جانائیں ارگیتی کملی والیا اللہ دی بارگاہ اندر ہاتھ اٹھاؤ دعا منگو اللہ بارش عطا فرما دے حالانکہ صحابہ نماز استسقاء پڑھ دے بارش جڑا وے باہر جا کے ننگے آسمان تھلے کھلے آسمان تھلے نماز استسقاء پڑھ دے بارش دیاں دعاواں منگ دے اللہ کولو آپ بھی دعاواں منگ دے لیکن نانا صحابہ دا عقیدہ ہے ساڑیاں دعاواں قبول ہون یا نہ ہون نبی دی بارگاہ ہوئے میرے آقا دے ہاتھ اٹھ جانے نے رب نے کرم فرما دینا ہے میرے آقا دی بارگاہ اندر ارگیتی کملی والیا فدع اللہ لنا آقا ساڑھے واسطے بارش دی دعا کرو فرفع یدیہی گورے گورے برکتاں والے شفاواں والے ید اللہ دی شان والے میرے آقا نے ہاتھ اٹھائے نے میرے نبی نے دعا منگی ہے اے اللہ اے میرے مالک و مولا بارش عطا فرما اللہ بارش عطا فرما صحابہ فرما دینے رب کعبہ دی قسم ہے اللہ میرے آقا نے دعا منگ کے ہاتھ چہرے تے نہیں پھیرے میرے نبی نے دعا منگ کے ہاتھ اللہ چہرے تے نہیں پھیرے اے آسمان دے سورج چمک دا بیاوے گرمی پہ رہی ہے بدل دا نام و نشان نہیں میرے نبی نے اللہ دعا منگ کے ہاتھ چہرے تے نہیں پھیرے بدل آگے پہاڑاں دی طرح بدل آگے
آسمان تے بدل چھا گئے یکا یک بارش شروع ہو گئی میرے آقا خطبہ دے کے حالا منبر تو تھلے نہیں آئے مسجد نبوی شریف دی چھت بھی چون لگ پئی ہے چھت تو بھی پانی ٹپکن لگ پیا میرے آقا دی داڑھی بھی بگ گئی میرے نبی دا لباس بھی بگ گیا ہے بارش مسلسل ہو رہی ہے صحابہ فرماندے نے بارش دے اندر ہی اسی اپنے کراچ گئے ہاں سارا دن بارش رات بھی بارش اگوں ہفتے دا دن بھی بارش اتوار بھی بارش سوموار بھی بارش منگل بھی بارش بدھ بھی بارش جمعرات بھی بارش اگلا جمعہ آ گیا پھر بھی بارش ہو رہی ہے بارش بند ہون دا نا ہی نہیں لے رہی اے بند بھی کیویں ہوندی اے بند بھی کیویں ہوندی اینو حکم میرے نبی نے دتا میرے آقا دا حکم ہوندا بند بھی پھیری ہوندی میرے نبی دا کلمہ پڑھن والی ہو جامعہ مسجد بلال وچ آ کے نبی دیاں شاناں سنن والے نبی دے دیوانی ہو بڑی محبت لے کے سنیا جے پیار لے کے سنیا جے عشق رسول دلاں وچ بسا کے سنیا جے میرے آقا کریم دے دیوانی ہو میرے آقا نے میرے آقا پھر دوسرا جمعہ آیا خطبہ دے رہے نے اوہی عرابی کھڑا ہو گیا اوہی صحابی کھڑا ہو گیا میرے آقا فرمایا ان کی جانا ہے ارگیتی آقا ان تے مکان ڈگ دے پینے آقا گلیاں وچ بھی پانی ہے فصلاں ڈوب دیاں پیاں نے آقا فصلاں برباد ہو گئیاں سونیا ان تے بارش رکن دا نا ہی نہیں لے رہی میرے نبی فرمایا ان کی جانا ہے ارگیتی فدع اللہ لنا آقا پھر دعا کرو اگے بارش دی دعا سی ان بارش رکن دی دعا کرو میرے آقا نے ہتھاں نو اٹھایا میرے آقا نے ہتھاں نو اٹھایا میرے نبی نے آج پھر دعا منگی ہے میرے آقا دعا کر دینے اللہم حوالینا ولا علینا اے اللہ اے بارش رک جائے اللہ بارش رک جائے میرے آقا دعا منگ دینے اے اللہ ساڑھے دے بارش نہ ہووے ساڑھے ارد گرد بارش ہوندی رہے مدینے دے بارش نہ ہووے مدینے دے ارد گرد بارش ہوندی رہے میرے آقا نے دعا منگی ہے نالی حضرت انس فرماندے نے بخاری مسلم مشکات درجنہ محدثین دے حوالے نل کہہ رہے ہیں حضرت انس فرماندے نے میرے نبی نے دعا منگن تو بعد انجو انگلی دا اشارہ کیتا میرے نبی جتل جتل انگلی دا اشارہ کر دینے بدل اٹھتی جاندہ ہے بدل اٹھ دے جاندے نے صحابہ فرماندے نے پہلا جمعہ دھوپ وچ آئے ساں بارش وچ گئے ساں اج بارش وچ آئے ہاں میرے نبی نے دعا منگی ہے جدوں مسجد وچوں نکلے ہاں بارش دا نام و نشان ہی کوئی نہیں جیڑا وے دھوپ چمکدی پئی ہے سورج چمکدا پیا ہے میرے نبی دے غلاموں میرے نبی نے دعا منگی ہے بارش رک گئی ہے صحابہ فرماندے نے حضور دی دعا دی وجہ تو جدوں اسی باہر نکلے اساں ویکھیا مدینے اُتے سورج پیا چمکدا وے مدینے دے ارد گرد بارش اوویں ہی برسدی پئی ہے کیوں نہیں مل کے میرے نال کہہ لو آخری دفعہ تقریر مک گئی ہے سارے کہہ لو خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا کی رضا چاہتے ہیں آواز آ جائے خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا کی رضا چاہتے ہیں تو عالم
خدا چاہتا ہے رضائے محمد خدا چاہتا ہے رضائے آدم نبی آندے نے یا اللہ تو راضی ہو جا نوح علیہ السلام آندے نے اللہ تو راضی ہو جا خلیل اللہ آندے نے اللہ تو راضی ہو جا ذبیح اللہ آندے نے اللہ تو راضی ہو جا کلیم اللہ آندے نے اللہ تو راضی ہو جا روح اللہ آندے نے اللہ تو راضی ہو جا آدم نبی تو لے کے عیسیٰ نبی تی کر ہر نبی آندہ ہر رسول آندہ اللہ تو راضی ہو جا لیکن رب آندہ سونیا تو راضی ہو جا خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ برکت میرے نبی زبان تو بولن حضور حالان دل وچ سوچن تے رب اومیں کر دبے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى فرمایا میرا محبوب اونی دیر بولدا نہیں جدوں تک میں رب نہ بولنا اللہ تعالی حضور دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے وما علینا